جس طرح عمومی طور تے ساڈے جاہل لوگ کردے نے انپڑھ، وہ جتھے دل کرنے اتھے ہی پیشاب بہ جاندے جویں جانور ہوندے تے اوویں ہی وہ اٹھ جاندے نے، انہاں نوں اے کوئی نہیں ہوندا اسی کوئی طہارت کرنی ہے یا پاکی حاصل کرنی ہے یا پتھر دا وٹے دا استعمال کریے یا اسی پانی دا استعمال کریے، وہ انج کو نہیں کرتے۔ انہاں دا جسم بھی پلید ہوندا ہے تے انہاں دے کپڑے بھی پلید ہوندے نے۔ جیڑا پیشاب ہے نا اے منی تو بھی زیادہ پلید شرعی طور تے او ہوئے تے اسی بڑی نہون دی کوشش فوراً کرنے ہاں، اندے تے اسی طہارت دا اہتمام نہیں کردے۔ ہن ایتھے رمز سمجھ لیا، جس بندے نے او پاکی حاصل نہ کیتی ہوئے، او دے کپڑے تے جسم پیشاب نال آلودہ ہوئے، گندا ہوئے، اندے تے جادو اثر کرتا ہے، سایہ اندے تے اثر کرتا ہے۔ سمجھ آ گئی؟ سایہ، جادو، تویز اور یہ جتنیاں چیزاں نے نظر بد لگنا اور بے برکتی ہونا، یہ اس دی وجہ تو ہوندا ہے۔ جی جی سبحان اللہ۔ اسی مڑ بجنے آ با جادو ہو گیا، جادو پاک بندے تے ہوندا ہی نہیں۔ جادو ادو ہوندا ہے جدو اسی ہر وقت پلید رہنے ہاں، بے برکتی رہندی ہے، پلید بندے تے جادو اثر کردا ہے۔ میرے نبی پاک نے فرمایا الوضوء نور علی نور، الوضوء علی الوضوء نور علی نور۔ بندہ وضو کرے تو اندے چار چفیرے ایک نور دا جڑا ہے نا وہ ہلکا بنیا رہا۔ سبحان اللہ۔ جدو بندہ با وضو ہوندا ہے اندے چار چفیرے نور دا ہلکا ہو جاندا ہے، اور اودے اوتے اثر برائیاں دا اثر، اودے اوتے نظر دا، جادو دا، ٹونے دا، کسے تویزاں والی بھی اودے تے اثر نہیں، بے شک نہیں، اودے نال ٹکرا کے آپے پیچھے ہٹ جاندے۔ جدو بندہ پلید ہوندا ہے ادو اندے اوتے ہر شے اثر کردی ہے، تے میں آندا ہوننا اندے اوتے کوئی شے باہروں اثر نہ کرے تو وہ آپ ہی بڑا منحوس ہو جاندا ہے۔ پلید جو ہے جیڑی شے پلید ہر وقت رہنا 24 گھنٹے، پلید بندے نے پاک خیال کیویں آوے؟ بندہ پلید، خیال پلید، سوچ پلید، عمل پلید، وہ ہر پاس جدے اس جانا ہے، اس جس شے نہ ہاتھ لینا ہے اتھوں برکت اڑدی جانا۔ انہاں ہاتھاں نال مال نو پٹھے پینے، حالانکہ مال پا کے وہ پٹھیاں لائے اس تاویں پلید، جے اس جا کے گھر لائے تے گھر بھی پلید، بسترا بھی پلید، جدے جدے ہاتھ لیندا گیا بے برکتی ہوندی گئی۔ بھائی جدوں برکت حاصل کرنی چاہندے ہو تے با وضو جٹاں ربیا کرو، پٹھا پان لگیا، واہ واہ، مجھا چون لگیا بھی با برکت ربیا کرو، پاک ہو کے ربیا کرو۔ سبحان اللہ۔ سمجھ آ گئی؟ جی جی۔ لہذا بندے نو پاک رہنا چاہیے ہر وقت۔ بے شک اللہ پاک بندیاں نال محبت کردا ہے، سبحان اللہ۔ اللہ مطہرین نال محبت کردا ہے، بے شک بے شک، اللہ پاک ہے بے شک اور پاک پسند کردا ہے۔ سبحان اللہ۔ پلیدی دا تعلق شیطان نال ہے تے پاکی دا تعلق رحمان نال۔ سبحان اللہ، بے شک بے شک۔ ان دا طریقہ یہ وے کہ اگر پانی نہ میسر ہوئے نا کسی جگہ تے تو جڑا پتھر یا ڈھیلا ہے ان استعمال کر لو تو تاں بھی پاکیزگی حاصل ہوندی ہے۔ بے شک بے شک، مٹی بھی پاک کر دی ہے، بے شک، پانی نہ ہوئے تے آ جڑی مٹی ہے نا یہ بھی استعمال کریا کرو، یہ پاک کر چھڑ دی ہے جس وقت تک دوان مڑ پانی لب نہ جائے۔ لہذا ضروری نہیں بس تسی کھیت چوو تو اتنے پانی نہیں تے تسی اتنے گندے ہو جاؤ، نہیں، اتنے پتھر استعمال کرو وٹا۔ جی جی کرنا چاہیے، جی جی۔ تے اے بھئی حضور نے فرمایا بے پیشاب تے چھٹیاں دی احتیاط نہیں سی کردا، ایک تے دنیا تے نقصان ہویا، آگاں قبر وچ بھی لیتر لگے، فرشتیاں لمیا پا لینا بے پلید رہندا اے کٹو، تے بھائیا کیڑی لوڑ ہے، پاک رہے۔ مسلمان جو مسلمان ہوندا ہی پاک، مسلمان نہیں اور کی ہے، پاک رہنا ہی مسلمان نہیں، تو پاک رویا کرو، پاکیزگی بڑی چیز ہے۔ فرمایا اس تو عذاب ہو رہے، گھڑے تھے ایک رمض اور بھی سنو، میرے حضور سرکار نے فرمایا بھئی اس خچر نے ان دے اندر ہونا عذاب دیکھے، حالانکہ جانورانو اللہ نے جدو بنایا ہے
انہاں وچ یہ صلاحیت ہی نہیں رکھی باؤ زمین تو اندر ویکھ لین ڈنگراں وچ یہ صلاحیت بندیاں وچ بھی یہ صلاحیت کوئی نہیں زمین دے ہٹ کی یہ ویکھ لین لیکن رسول اللہ جڑے جانور تے سوار ہو جان اللہ ان بھی شعور دے چھڑدا ہے بھئی ہٹھاں کی ہے گل دی سمجھ آئیے کوئی نہ ہن ایتھے ہی ایک رمز نال لے لویا ہے میں آندا کہ حضور قبر تو باہر ہون تے حضور قبر دے اندر ویکھ لیندے حضور قبر دے وچ ہون تے قبر تو باہر ویکھ لیندے